مرحبا شریف میرے غوث پاک دی شان ہے اپنے گھر دی چھت تے کھلو کے میدان عرفات ویکھ لیں کیا بات فرمایا میں گھر دی چھت تے چڑھیاں تے ویکھیا میدان عرفات لگا ہے تے لوگ سارے جمع نے تے آواز پئی آندی ہے تو کدھر ہے تے میں تھلے اتریا تے امی نو آ کے آکھیا امی جی مینو دین واسطے وقف کر دیو میں بغداد شریف جانا ہے آیا بیل اگے اگے غوث پاک پیچھے پیچھے تے بیل بولدا ہے جنوں اندر اٹھ گا مالیا دا خلقتا عبدالقادر تو ساڑھے پچھے چلن واسطے نے اتنی پیدا ہویا تو تے دنیا نو مصطفیٰ دے پچھے لان واسطے آیا اینا ولیاں دا مقصد بھی سمجھو حضور دا غلام بنانا ایتھے روک کے ایک میں بڑیا ہم گال کرنا چاہنا تو آٹے نال شان میرے عبدالقادر جیلانی دی بڑی مقام بڑھائے شفاعت دیاں حدیثاں وی سامنے نے انہاں دی شفاعت نال کنےاں جنت جانا ہے حق سچ جناب سیدنا صدیق اکبر تو لیا کر کے میرے مصطفیٰ جانے عالم صلی اللہ علیہ وسلم دے غلام غوث پاک دی گل پئی ہوندی ہے غوث پاک رضی اللہ تعالی عنہ تک جن نے بھی مقبولاں نے بارگاہ خدا نے جن نے بھی پاکیزہ لوگ نے جن نے بھی اللہ دے پیارے نے انہاں ساریاں نوں پتا ہے سرکار دی شفاعت نصیب ہونی ہے سرکار دی سفارش نال کم بن جانا ہے لیکن کسے نے بھی اس بنیاد تے اس بنا تے عمل نہیں چھڈیا سارا شان سامنے وے لیکن اس دے باوجود 40 سال عشاء دے وضو نال فجر پڑی ہے عمل نہیں چھڑیا اللہ دی عبادت نہیں چھڑی حضور دی اتباع نہیں چھڑی غوث پاک دی گیارہویں شریف کھانا لے او کھاؤ لنگر نصیب ہوئے مقدنا دی گل لے بھی لیکن اللہ دی عبادت اچ کوئی سستی نہیں ہونی چاہیے غوث پاک دا غلام ہوئے گیارہویں پاک پکان والا کھان والا ہوئے تے نماز قضا تے نہیں ہوندی نا غوث پاک دا غلام ہوئے تے زبان تے جھوٹ نہیں ہوندا او فراڈ نہیں ماردا دھوکے نہیں کردا المختصر عرض کرن دا مقصد اے وے ان سارے شانہ والیاں دیا شانہ حق نے انہ دی شفاعت نال میرے غوث پاک رضی اللہ تعالیٰ نو حق کے فرمایا مریدی لا تخف اللہ ربی او میرے مریدہ خوف نہ رکھ اللہ میرا رب پہ عطانی رفعتا نلت المنالی قبولی فی السماء والارض دقت بشاء السعادت قد ودالی بلاد اللہ ملکی تحت حکمی ووقتی قبل قلبی قد صفالی نظر تو الى بلاد اللہ جمعن کا خردلت علی حکم اتصالی درست العلم حتی سرت خطبن و نلت السعادہ من مولا الموالی ومن فی اولیاء اللہ مثلی ومن فی العلم متشریف حالی رجالی فی حواجرہم سیامن وفی ظلم اللیالی کلو آلی وکل ولی اللہ قدمن و انی علا قدم النبی بدر الکمالی یا رسول اللہ نعرہ حیدری نعرہ غوثیہ نعرہ غوثیہ
آستان آلیا مدینہ شریف آستان آلیا بغداد شریف آستان آلیا کوتلا شریف عمل بھی ضروری ہے اور اے غوث پاک نے اچھا ایک اور مولوی دی سنا ما انہوں تو بڑا چوٹی دا مولوی جن ابن تیمیہ آخنے سارے بابیاں دا سرگنہ ہے چوٹی دا مولوی ابن قیم اے دا مرید ہے اے دا شاگرد ہے ابن تیمیہ جڑا بابیاں دا سب تو بڑا مولوی نا وہ اندھا ہے غوث پاک دیاں انیاں کرامتاں نے کہ حد تواتر تک پہنچیا ایک کرامتاں دا منکر بھی کرامتاں منی بیٹھا ہے یعنی یہ نہیں شان ہے میرے غوث پاک دی لیکن ایدے باوجود غوث پاک رضی اللہ تعالیٰ نو عمل نہیں چھڑیا کنڈے کھا دے پچے کھا دے حتیٰ کہ بھوک لگی ہے ایک بری آ گیا ابلیس لڑن تھی انہیں کہ تیرے واسطے عبدالقادر میں اللہ ماں معاذ اللہ تیرے واسطے جو حرام سی نا وہ حلال ہو گیا جو حرام ہے سب حلال تیرے واسطے میرے غوث پاک رضی اللہ تعالیٰ لو آپ نے توجہ فرمائی فرمایا تو لائنے تو بیمانے میرا رب پاکے پاک شہوہ پسند کردائے اے تو شیطان لائنے دوسرے مقام تھے بھی یہ گھر موجود ہے جدو شیطان آکے حملہ کرنا چاہے آئے میرے غوث پاک رضی اللہ تعالیٰ لوں آپ نے انہوں دلکارے آئے اس بیمان نے پھکایا ہے اے آنکھ لگا عبدالقادر میں بڑے بڑے کھل گیا ماں یہ حملہ کر کے انہ دی ایمان ایمان نو ولایا تو سلب کرا دیتا ہے ایمان کھولے آئے تینو تیرے علم بچا لے آئے فرمایا لانتیا جاندیاں جاندیاں پھر پہ گیا ہے میں نو میرے علم نہیں بچایا میں نو میرے رب دے فضل بچایا ہے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری نعرہ غوثیہ نعرہ غوثیہ نعرہ غوثیہ حسان علی مدینہ شریف حسان علی یہ سواستے پیرے باہو رحمت اللہ علیہ جھانگ دا رومی بولیا تیو اندھے نام سیرے تینا پوری سرسائی اونا میں دولا تینا میں ماشا تی گل رتیاں دے آئی تے او بھی پوری نائی او تول پورا تول پورا تد ہو سی پاہو جد ہو سی فضل الہی
شریف لو جی میں آخری گل عرض کراں 11 بج گئے 7 منٹ باقی ایک دفعہ نا سنان نامی عیسائی پادری عیسائیاں دا بہت بڑا عالم ہے حضور غوث اعظم رضی اللہ تعالی عنہ دی مجلس شریف وچ حاضر ہو کے سلام عرض کردا ہے اور پورے اجتماع دے سامنے کھڑا ہو کے بیان کر آندا ہے کہ میں یمن دا رہن والا میرے دل وچ ایک گل پیدا ہوئی کہ میں اسلام قبول کرنا اسلام قبول کرن تے میرا پکا ارادہ بن گیا تے میں کہ یمن چوں سب تو افضل و اعلی جڑا شخص ہوے گا نا میں اودے ہتھے اسلام قبول کرنا ہے عیسائی پادری یمن دا جڑا سب تو اعلی بندہ ہوے گا نا افضل اعلی میں اودے ہتھے اسلام قبول کراں اے میری پکی نیت بن گئی آندا ایسے سوچے سوچو وچار ایسا تے مینوں نیند آ گئی ایو سوچدیا میں سو گیا میں ستا وا خواب وچ جناب عیسیٰ آ گئے سیدنا عیسیٰ روح اللہ آپ نے فرمایا او سنان یمن چ کی پیا لبنا ہے لفظ سنی حضرت عیسیٰ نے فرمایا اذهب الى بغداد او جڑا تو یمن چ پیا لبنا ہے او یمن چ نہیں ہے او بغداد اذهب الى بغداد واسلم على يد الشيخ على يد الشيخ عبد القادر فانه خير اهل الارض في هذا الوقت جا جا سنانا ایتھے یمن جنا لب ایتھے نہیں ہے بغداد تر جا بغداد شہر دی وکی اے نشانی دے اچھیاں لمیاں جیران کفنی تو آکے تے دل سان سنگی فقیران او بغداد شہر دے منگساں باہو تے میں کرساں میرا
درس میرا میرا شیخ عبدالقادر جیلانی دے ہاتھ دے کلمہ پڑھ لے فَإِنَّهُ خَيْرُ أَهْلِ الْأَرْضِ فِي هَذَا الْوَقْتِ او اس ویلے روح زمین تے سب تو افضل عبدالقادر جیلانی اللہ سبحان نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ میں قربان میں قربان میں صدقے جاواں واس پاس قربان اے پنجویں صدی چ ایک بندہ ہونا ہے او دا لقب محی الدین ہونا ہے او دا نام عبدالقادر جیلانی ہونا ہے تے اونوں اے حکم ہونا ہے آخ میرا قدم ہر ولی دی گردن تے خیر يا آخر يا میرا قدم قدمی آدھئی على رقبت كل ولی اللہ یہ آرڈر ہونا ہے حضرت جنید بغدادی وڈے وڈے صوفیاء حضرت غوث آدم نے شانہ دسیاں لے غوث پاک لے آئے نہیں ولیاں بھی منیاں نبیاں بھی تعارف کرایا تے نبیاں تے سلطان نے تے اتھوں تک فرمایا عبد القادر میرا بھی محبوب رب دا بھی محبوب تے ایدی ولیاں چینج شان ہونی جویں نبیاں چ میری شان ہے اسے لئی میں فقیر پیانا زمانے میں اگر دیکھی اسی اپنا بھی تران جانا بھی کرنا ہے زمانے میں اگر دیکھی تو شان قادری دیکھی نبوت کے گلستان میں ولایت کی کلی دیکھی حقیقت کھل گئی جب سرزمین بغداد کی دیکھی تجلی ہی تجلی روشنی ہی روشنی دیکھی دیارے خاص کیا دیکھا مدینے کی گلی دیکھی دیارے خاص کیا دیکھا مدینے کی گلی دیکھی بولو دیارے خاص کیا دیکھا مدینے کی گلی دیکھی يا غوث المدد يا غوث المدد يا غوث المدد جنت میں جانے سے یہ دیکھو ہاتھ میں دامن ہے کس کا غوث آدم کا دیارے غوث کیا دیارِ غوث کیا دیکھا دیارِ غوث کیا دیکھا مدینے کی گلی جمیل قادری سو جان سے قربان مرشد پر بنایا جس نے مجھ جیسے وہ بندہ غوث اعظم کا
بنایا جس نے مجھ جیسے وہ بندہ غوث اعظم کا فرشتوں روکتے کیوں ہو مجھے جنت میں جانے سے یہ دیکھو ہاتھ میں دامن ہے کس کا غوث اعظم کا یہ دیکھو ہاتھ میں دامن عزیزو کر چکو تیار عزیزو کر چکو تیار جب میرے جنازے کو تو کفن پہ نام لکھ دینا ہے غوث اعظم کا دیار غوث کیا دیکھا مدینے کی گلی دیکھی دیار غوث کیا مدینے کی گلی دیکھی یا غوث المدد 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 یا سید سلطان شیخ عبد القادر جیلانی شیعاً للہ ارے بات یاد رکھو ساڑھے علماء نے علامہ شامی رحمت اللہ علیہ نے لکھیا ہے کہ جنہ سینیاں وچ اللہ دے ولیاں دا بغض آ جائے نا اللہ دے پیاریاں دے متعلق انہ دا سوئے زن آ جائے کینہ آ جائے علامہ شامی فرما دے انہ دا خاتمہ ایمان تے نہیں ہوئی انہوں دا خاتمہ ایمان تے نہیں انہوں ایمان تے خاتمہ نصیب نہیں ہونا چاہنا ہے تینوں خاتمہ ایمان تے نصیب ہوئے تے اللہ دے پیاریاں نال پیار کر تے اللہ دے اللہ دے رسول دے دشمن نال دشمنی رکھ انج کر کے توں اس دنیا تے رہ ایمان جانے حسنین دا نانا جانے ولیاں نال کدی بغض نہیں رکھنا اللہ دے پیار کسے بھائی مان مرزے پلمبر او جیلمی سور دی زبانی او دے آکھے لگ کے کسے بابے نوں نہیں پونکنا من عاد علی ولیاں فقد اذنته بالحرب حضور فرماندے نے اللہ فرماندا ہے جنے میرے ولی نال دشمنی رکھی اللہ دا اودے نال اعلان جنگ تے دیدے نال اللہ جنگ کرے او بے ایمان جیت نہیں سکدا او نے ہار نہیں ہے رسوا تے ذلیل ہونا ہے اسی تے بھائی نے جو کہ نہیں اللہ سانو اس لعنت تو محفوظ فرمائے جیڑی بغض اولیاء دی لعنت ہے سانو اللہ اپنے پیاریاں دا پیار نصیب فرمائے اللہ والیاں دے نال رہ کے انہاں دی محبتاں سمیٹن دی توفیق عطا فرمائے اے سارے اللہ والے سارے قطب غوث ابدال سارے اوتاد نجبا فقرا صلحا انہاں دیاں جنیاں وی شاناں نے سرکار دی اتباع سرکار دی اطاعت سرکار دی فرما برداری شریعت مطہرہ دی پابندی صلی اللہ علیہ وسلم آپ دی وجہ تو ایسے لئی فقیر ہر تقریر دے آخر تے ایو عرض کر رائے صدا و صدا تیرا دبارا یا رسول اللہ صدا و صدا روے تیرا دوبارا یا رسول اللہ
جتے ملد غریباں دا گزارا یا رسول اللہ لبیک لبیک نعرہ غوثیہ سلام شمع بزم ہدایت پہلا جن کی ہری ہری عطا سنت مصطفیٰ ان کی ہر ہر عطا سنت مصطفیٰ ایسے پیر عریقت پہلا سلام مصطفیٰ جان رحمت پہلا سلام شمع بزم ہدایت پہلا السلام اے خدا کے حاضروں ناظر رسول یہ سلام آج زانا تمام دوست اب آپ تشریف رکھو دعا ہوئے گی بیٹھ کے تمام اب آپ تشریف رکھو رب العالمین والصلاة والسلام علی سید الانبیاء والمرسلین وعلی آلہ وصحبہ اجمعین یا اللہ کریم ساڈے ساریاں دی حاضری قبول فرما اے جو کچھ میں عرض کیتا ہے جو میرے تو پہلے تلاوت کلام مجید ہوئی ثنا خوانی ہوئی اپنی بارگاہ وچ قبول فرما لنگر شریف نو قبول فرما اذا ثواب جڑا تو اپنی شان کریمی دے لائق مجھ گنہگار نو اور اپنے انہاں بندیاں نو عطا فرمایا سی اپنے والوں ہدیہ تحفہ اپنے آقا و مولا جان عالم صلی اللہ علیہ وسلم دی بارگاہ وچ پیش کرنے قبول و منظور فرما نبی کریم صلی اللہ علیہ وسلم دے وسیلہ جمیلہ دے نال آپ دے والدین کریم ہیں تو یہ وین طاہر ہیں ازواج مطہرہ صحابہ کرام رضوان اللہ تعالی علیہم اجمعین اہل بیت کرام آل نبی اولاد علی دی بارگاہ پیش کرنے قبول و منظور فرما کل انبیاء اولیاء غوث ولی قطب ابدال بزرگان دین نقشبندی سہروردی قادری چشتی ویسی نشائی جنہیں بھی بزرگ اس دنیا فانی تو جا چکے ہیں سب دی اروان و اس محفل پاک دس ثواب پیش کرنے قبول و منظور فرما درجہ بدرجہ سب نو عطا فرما میرے آقا جان عالم صلی اللہ علیہ وسلم دے پیارے چچا سید الشہداء حضرت امیر حمزہ پاک حضرت عباس پاک رضی اللہ تعالیٰ عنہما دی بارگاہ پیش کرنے قبول فرما سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم دے پیارے شہزادے امام حسن پاک امام حسین پاک رضی اللہ تعالیٰ عنہما دی بارگاہ پیش کرنے قبول فرما نبی کریم صلی اللہ علیہ وسلم دی جمیع ازواج بالخصوص سیدہ خدیجہ الکبریٰ سیدہ عائشہ صدیقہ سیدہ حفصہ سیدہ ام حبیبہ رضی اللہ تعالیٰ عنہن دی بارگاہ پیش کرنے قبول و منظور فرما سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم دی جمیع شہزادیاں پاکاں بناتے مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی بارگاہ پیش کرنے قبول و منظور فرما بالخصوص سیدہ طیبہ طاہرہ سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالیٰ عنہا آپ دی بارگاہ پیش کرنے قبول و منظور فرما
جناب سیدنا آدم علی نبینا و علیہ الصلوۃ والسلام تو لے کر کے ان تک جن مسلمان مرد عورتاں بوڑھے بچے جوان بہالے ایمان اس دنیا تو جا چکے نے سب دی ارواح نو اس محفل پاک دا ثواب پیش کرنے قبول و منظور فرما جنہاں دے پیچھے پڑھ کے بخشن والا کوئی نہیں او بھی تیرے محبوب دے غلام ان انہاں دی ارواح نو اس محفل پاک دا ثواب پیش کرنے قبول و منظور فرما صدقہ نبی کریم صلی اللہ علیہ وسلم دا خصوصا بالخصوص اخص الخاص اس جملہ محفل پاک دا ثواب حضور شہنشاہ بغداد پیر پیراں میر میراں میرا محیی الدین سیدنا شیخ عبدالقادر جیلانی المعروف گیارہویں علی پیر غوث اعظم دی بارگاہ پیش کرنے قبول و منظور فرما حضور سیدی فیض عالم داتا گنج بخش علی اجمیری خواجہ معین الدین چشتی اجمیری شیخ سرہندی شیخ ابو صالح مجدد پاک اعلی فاضل بریلی تاجدار مکان شریف تاجدار کوٹلہ شریف آپ دے جملہ مشائخ جن نے بزرگاں دا ذکر کیتا ہے انہاں دے مشائخ انہاں دے والدین انہاں دے غلاماں دی ارواح نو اس محفل پاک دا ثواب پیش کرنے قبول و منظور فرما تاجدار کوٹلہ شریف خواجہ خواجگاں حضرت بابا جی خواجہ میاں امیر الدین ولی آپ دی آل اولاد مریدین متوسلین خلفاء اعظم بالخصوص اعلیٰ حضرت شیر ربانی ثانی لسانی حضور گنج کرم پیر کیلانی میاں رحمت علی صاحب میاں یاس صاحب پیر سید جلال الدین شاہ صاحب میاں فضل الدین صاحب رحمۃ اللہ تعالی علیہ اجمعین دی ارواح نو پیش کرنے قبول و منظور فرما اپنے ابا جی حضور اپنی امی جی حضور اپنے دادا جی حضور بابا جی خورشید ولایت خورشید عالم حضرت بابا جی خورشید عالم رحمت اللہ تعالی علیہ دی روح پاک نو پیش کرنا قبول و منظور فرما جنہیں دوست بیلی اس پاک محفل چ حاضر نے انہاں دے عائزہ و قریبا وچوں جنہیں ایمان تے گئے نے سب دی ارواح نو اس محفل پاک دا ثواب پیش کرنا قبول و منظور فرما عمر حیات نقشبندی دی خاندان وچوں دے اہل خانہ وچوں خاندان وچوں جنہیں ایمان تے گئے نے سب دی ارواح نو اس محفل پاک دا ثواب پیش کرنے قبول فرما یا اللہ زندگی شان علی موت ایمان علی عطا فرما یا اللہ سانوں ہمیشہ ادب والیاں نال رکھیں بے ادباں کو محفوظ فرما بد عقیدہ لوگوں کو محفوظ فرما بد عقیدگی کو محفوظ فرما شیطان دے شر تو بچائیں حاسداں دے حسد تو بچائیں ظالماں دے ظلم تو بچائیں اپنے نفس دے شر تو محفوظ فرما یا اللہ صدقہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دا صدقہ غوث پاک دا صدقہ نبیاں ولیاں دا صدقہ غوثاں ولیاں دا یا اللہ صدقہ اپنے محبوب پاک صلی اللہ علیہ وسلم دیاں دعاواں دا لواب دان شریف دا بیماراں نو شفاء کامل عاجلہ عافیہ نائمہ نصیب فرما مستمرہ نصیب فرما عمر حیات دے بیٹے نو بھی مکمل شفا عطا فرما ساڈے وچوں جڑا روحانی جسمانی بیماریاں وچ مبتلا ہے یا اللہ سب نو ہر قسم دیاں بیماریاں تو محفوظ فرما یا اللہ دیسیاں پردیسیاں دی خیر فرما جڑے میرے بچے مریدین محبین پرائے ملک وچ کاروبار دے سلسلے وچ رزق حلال دے سلسلے پڑھائی دے سلسلے وچ گئے نے یا اللہ سب دی حفاظت فرما مدینہ پاک رہن والے جڑے حضور دے غلام میرے پیارے اس عاجز حقیر فقیر گنہگار نو دعاواں واسطے کہندے نے مالک مدینے والے دے صدقے انہاں دیاں دعاواں قبول فرما عزت آبرو دی حفاظت فرما گھر چار قسم دیاں ناچاکیاں دشمنیاں دور فرما رنجشاں دور فرما آپس وچ اتفاق اتحاد محبت پیار نصیب فرما ساڈے پتر آسٹریلیا چ حمزہ دی بھی خیر فرما اور بھی جن بیلی نے لندن جتھے جتھے مینوں دعاواں واسطے کہندے نے مالک سب دی دعاواں نو مستجاب و مقبول فرما انہاں بیلیاں نے جنہاں پروگرام دا اہتمام کیتا ہے انہاں دے وی مال جان ایمان عزت آبرو برکتاں عطا فرما جنہیں پیر بھائی آئے نے یا اللہ حضور دے غلام آئے نے ساڈے مرید ہیں نہیں ہیں تیرے محبوب دے غلام ہیں نقشبندی نے چشتی نے قادری نے سہروردی نے سنی نے یا اللہ سارے سنیاں دی خیر فرما سارے غلاماں نے مصطفیٰ دا بھلا فرما یا رسول اللہ تیرے چاہنے والوں کی خیر سب غلاموں کا بھلاؤ سب کرے طیبہ کی سیر یا رسول اللہ التجا استغاثہ قبول فرماؤ یا اللہ سانو بار بار مدینہ منورہ مکہ مکرمہ دیاں بعد حاضریاں نے صرف فرما خصوصاً دعا فرماؤ اللہ صدقہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دا صدقہ اپنے پیاریاں دا مقبوضہ فلسطین نو آزادی نصیب فرمائے فلسطین دے مظلوماں دی اللہ مدد فرمائے یہود و نصارہ نو اللہ تباہ و برباد فرمائے اللہ کریمہ انہاں یہودیاں نصرانیاں نو تباہ و برباد فرما عالم اسلام تے مہربانی فرما پاکستان نو اندرونی بیرونی خطرات تو محفوظ فرما مسلمانوں نو اتفاق اتحاد نصیب فرما یا اللہ جڑا لنگر پکیا ہے یہ غوث پاک دا لنگر ہے انہاں بیلیاں نو بندیاں رکھان دی توفیق عطا فرما
حوصلے نال کھان دی توفیق عطا فرما صدقہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دا دین دنیا آخرت قبر حشر بہتر فرما زندگی شان علی موت ایمان علی عطا فرما صلی اللہ علیہ حبیب محمد علی مصابی سارے نو